رسول پاک صلی اللہ علیہ وسلم تا اللہ وی حدیث قدسی دیتا وی کہ لگا حدیث روایت رسول اللہ کا صلی اللہ علیہ وسلم اللہ محبوب علیہ السلام مخاطب کئی اللہ محبوب علیہ السلام تا فرمائی جعلتک ذکرا من ذکری یا رسول اللہ گرزولے میں تو ذکرا من ذکری قرآن شریف کی چکم آیات ماویلے دے ورفعنا لکا ذکرک ذکر دیر مانا گانی دا ذکر نفس یادول دام دا ذکر مانا دا او دا عام مانا دا ذکر مانا دا نصیحت دا ذکر مانا دا شہرت دا ذکر نمراد قرآن ہوندے نحن نزلنا ذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ دا ذکر نمراد عظمت ہوندے شہرت نصیحت فیہ ذکرکم قرآن ہوئے دے کہ ستاسو ذکر دے ستاسو اصلاح دور کے ستاسو واز دے ستاسو نصیحت دے ستاسو شہرت دے نو اللہ محبوب علیہ السلام مخاطب کئی اور اللہ محبوب علیہ السلام تا فرمائی جعلتکا ذکرا یا رسول اللہ تمہیں ذکر گرزولے ذکر میں جوڑ کرے جعلتکا ذکرا تمہیں ذکر گرزولے اور جعلتکا ذکرا چکم ذکر دے نو دا ذکر مطلق دے ذکر کہ زقید نشتا دا اللہ چمنگا ذکر کہو نو سنگا ذکر کہو سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم دا ذکر دے لا الہ الا اللہ دا ذکر دے او دا اللہ دا ذکر بیشمارا صغیری او بیشمارا اوراد دی چکم احادیث کے راگلی دی کم ایمون نقل دی لیکن رسول پاک صلی اللہ علیہ وسلم ذکر مطلقہ دے جعلتکا ذکرا تمی ذکر گرزا والے تا دے مطلب دارے یا رسول اللہ تو ہما جہادی شخصیت او استاد کم جہاد نا چیزوں بحث کئی نو دادا اللہ ذکر جعلتکا ذکرا تمی ذکر گرزا والے او جعلتکا ذکرا جعلتو نبوتکا نوے چستا نبوت میں ذکر گرزا والے ستا رسالت میں ذکر گرزا والے ستا معجزات میں ستا ذکر گرزا والے ستا سیرت میں ستا ذکر گرزا والے نا جعلتکا ذکرا ستا ذات میں ذکر جوڑ کرے او داسی ذکر میں جوڑ کرے دے فمن ذکرکا ذکرنی یا رسول اللہ فمن ذکرکا سوک چتا یادئی فمن ذکرکا دلتا دا ذکرکا اسی خدا ماضی و مانے دا مزارے دا فمن ذکرکا ذکر موصول درست را کرے دادا چتا چاہ یاد کرے نوزی یاد کرم نہیں تجھے چاہ یاد کرے نوزی یاد کرے نا فمن ذکرکا سوک چتا یادئینو ما یادئی فمن ذکرکا ذکرنی سوک چستا ذکر کئی ستا تذکرہ کئی او تا ستا یاد کئی ذکرنی اگا ما یادئی اگا زما ذکر کئی ستا ذکر زما ذکر دے دا خبر دیوازی ہوئی چیدہ اللہ ذکر مصطفیٰ نہ دے دا اللہ ذکر مصطفیٰ نہ دے لیکن ذکر مصطفیٰ ذکر اللہ دے دا چکنش دا چا اللہ ہوئی چاہزے یاد کرمانو دا حضور یاد کرو دا سے روایت نشتا بلکہ حدیث قدسی دا دے چه فمن ذکرکا ذکرنی سوک چه تا یادئین ما یادئی او
پمان دا کار دا کرنی دا یو مخصوص طبقه او د مخصوص جماعت د پاره نه دی تا قیامت من دا کار دا کرنی څوک چې ستا ذکر کوي او تا یادوي نو دا ما یادوي